چڑھدے پنجاب چوں محبتاں دا پیغام لے کے لہندے پنجاب دی جوہ چ پیر پاؤن والے نوجوت سنگھ سدھو نوں لاہور دیاں محبت بھریاں فضاواں نے جی آیاں نوں آکھیا۔ سدھو ہوریں اونج تاں اپنے پرانے متر عمران خان دے وزیراعظم بنن اتے ودھائی دین آئے سن، پر اوہناں دے آؤن نال انج لگا جیویں اک واری فیر امرتسر تے لاہور نے اک دوجے دے گل وچ باہواں پا لئیاں نیں۔ جوڑن والے سپورٹس مین، جوڑن والے کلاکار، ایہہ تے پل بناؤندے آ، فاصلے مٹاؤندے آ، امن امان دے پرتیک نیں۔ کہندے پنجابی بندہ پنجابی نہ بولے، اینج لگدا جھوٹھ بولدا۔ بڑی خوش آئند گل اے کہ سدھو صاحب پرائم منسٹر پاکستان دی حلف وفاداری دے سلسلے چ پاکستان تشریف لیائے تے اوہناں امن تے رواداری دی گل کیتی، پیار تے محبتاں ونڈن دی گل کیتی۔ میں ایہہ سمجھنا واں کہ پنجاب دے لوک تے ہے ای مہمان نواز نیں، اور ایہہ جنہاں بزرگاں نوں مندے نیں، اوہناں دے پیغام وچ امن، پیار، محبت تے رواداری دا درس اے۔ بابا فرید، سلطان باہو، گرو نانک تے تمام ساڈے صوفی شعراء نے صرف درس ای ایسے گل دا دتا اے کہ محبت تے پیار ونڈو۔ میں ایہہ سمجھنا واں کہ ایس ویلے عالمی سطح تے وی اور ساڈے دوواں ملکاں دے درمیان وی ایس گل دی سخت ضرورت اے کہ اسیں امن والے پاسے سفر کریے، اسیں اک دوجے نوں محبتاں دئیے۔ جنگاں لڑن نال کدی مسئلے حل نئیں ہوئے۔ ہمیشہ بہہ کے پیار تے محبت نال گل کرن نال ای مسائل حل ہوندے نیں۔ تے اوہناں دی ایس گل نوں میں سیکنڈ کرنا واں اور ایہہ توقع کرنا کہ ساڈیاں دوویں حکومتاں پیار تے محبت ونڈن والے پاسے ٹرن گیاں، نفرت دا خاتمہ کرن گیاں، رواداری، محبت دا درس دین گیاں۔ سدھو ہوراں سیاسی گلاں توں گریز کیتا، پر پنجابی شاعری راہیں دل دیاں ڈھیر گلاں کر گئے۔ لے کے آیاں پیغام محبتاں دے، لے کے آیاں پیغام محبتاں دے، لائی جند میں نام محبتاں دے۔ ساڈی روح تے نہیں داغ کوئی، بس کچھ اک الزام محبتاں دے۔ پہرے دار ہاں وفا دیاں دولتاں دا، پہرے دار ہاں وفا دیاں دولتاں دے، اسیں راکھے تمام محبتاں دے، اسیں راکھے تمام محبتاں دے۔ چکو چکو، او چکو چکو، اج یاری دے قدم چکو۔ چکو چکو، اج یاری دے قدم چکو۔ او چکو چکو، ایہہ جام جیہڑا مدہوش کر دے، ایہہ جام محبتاں دے۔ اج تے ساڈے چیف آف آرمی سٹاف نے وی سدھو ہوراں نال ملاقات کردیاں ایس گل دا اعادہ کیتا اے کہ اسیں بابا گرو نانک ہوراں دی تقریبات دے موقع تے ایہہ رستے ای کھول دیاں گے تاکہ سکھ بھراواں نوں آمد و رفت دی مشکلات نیں اوہ آسان ہو جان۔ میں سمجھنا کہ ایہہ اک خوش آئند گل اے اور ایہدے تے ساڈیاں دوواں حکومتاں نوں وچار وٹاندرا کرنا چاہیدا۔ پنجابی بولن والے دنیا دی بھاویں کسے وی نکرے وسدے ہون، رہتل دے دھاگے چ پرویا اوہناں دا انمول رشتہ کدی کمزور نہیں پیندا۔ کہندے اوہدے نال یاری کدے نہ لائیے جیہنوں اپنے اتے غرور ہووے۔ ماں باپ نوں برا کدے نہ آکھیے، بھاویں لکھ اوہناں دا قصور ہووے۔ برے رستے کدے نہ جائیے، بھاویں منزل کنی وی دور ہووے۔ راہ جاندے نوں دل نہ دئیے، بھاویں لکھ منہ دے اتے نور ہووے۔ او بلھے شاہ، محبتاں اوتھے پائیے جتھے پیار نبھاؤن دا دستور ہووے۔